فرمایا نوکر جدن بھی آیا ہے منگنی آیا ہے آج پھر نوکرانی دے پتر منگن آ گیا میں نے یقین ہے تسی من خالی نہیں ٹورو گے فرمایا وعدہ ہویا عباس بسم اللہ کرا مانگنا جو منگے میں دے ماں اج غازی دا لہجہ بدل گیا فرمایا پھر ماں دے خالی ولن دا واسطہ آج میں نے خالی نہیں ٹورنا اماں زہرا دے خالی ولن دا نام ہے تڑپ گئی ہے اماں فضا عباس ایک منٹ کھلو اجے نہ منگی اماں فضا جی یادگار سیدہ فرمایا منت پہ کرنی ہے جتنا تیز ٹر سکنی ہے ٹر اماں جتنا اچھا بول سکنی ہے بول اماں جلدی جا ایک کے خیمے جا کے بی بیانو آگ جس جس زینب دا اجڑنا بیکھنا ہے میرے خیمے آگ انہاں نو آکھی جلدی کرن میرا غازی 28 سالہ دے بعد میرے دروازے تے آیا ہے میں خالی نہ آفرین 5 منٹ نہیں گزرے 119 مستور اپنے اپنے خیمے جو تیز ٹریے آلیہ پاک سین دے خیمے چاہیے اس علاقے آلیہ میرے علوے کھنا امام دا گھارے میں نسبت دے سکنا بین بھرا دویں کھلوتے آن چوپا سے علی دیاں نوات دیاں 119 مستور ایک مستور دا چیرہ آلیہ ویکھے بین آ گئیاں بھر جائیاں آ گئیاں نے نوہ آ گئیاں نے موں بولی ماں آ گئیے ساریاں دے چیرے ویکھے نے ادھے بعد عباس سالوے کے غازی دیاں کھباند نے فرمائے لے عباس ہون مانگ کہ منگنا چاہنے جڑا جمعہ ماتمی ماں دی جھولی جوشی ہے تیری آئے سنا عباس دیاں اکھاں باند نے تھنڈا سا بھر دے دی علی دی میں موت دی اجازت دے لفظ موت غازی دے موچ نکلے نشانیاں آلیہ دے چہرے تے چھا گئیاں جنیے تے وقت اٹھئے فرمایا ایک واری وقت بول دی علی دی میں موت دی اجازت دے دے لفظ موت غازی دے موچ نکلے شہزادیاں دیاں چادرہ لا کے مونڈیاں تے آ گئیاں وال کھل گئے میری سینہ دیئے لے عباس اکھاں کھول ایک واری خیمے دا منظر وے ایک میدان ٹور جا او اس علاقے آلیا غازی آنکھ کھولیے سیدادیاں دیاں چادرہ ڈھال کے گالا یویاں اکھاں گے ہاتھ رکھ کیا دے میں میدان تو پہلے نہ مارو میری سینہ دیئے جے موت اجازت منگی آئے نہ دیاں چادران ڈھلیاں نے تین گھوڑے تلانے اے برکے شمر نے زیانا آواز آندے ساڑا برکاوی توئے کرلالو یار کرلالو میں صدقے ہوما بس برام دی 2-4 منٹ دے بعد میں اشارہ کرا سرکار دے وفادہ علم آوے نماز واجبہ دا ٹائم بھی آ گیا میرے بھی آخری جملے آ گیا ادھے بعد میری سیڑا دی اللہ عباس اپنی منوائی اکن میری بھی من حکم آلیا فرمائے تو میدان ونجنا ہے میں شام ونجنا ہے ترجا میدان غازی اممہ زہرہ زامن دیتی ہوئی ہے میں تن خالی نہیں چھوڑنا لیکن میدان جان تو پہلے گھوڑا خیمے بلا اتھوں میرے سامنے گھوڑے تے چڑھ کے ٹر جا میں شام کہیں فخر کر دی ویسا میں غازی جیشا سوار بھرا دی بہن 4 شہید ایسے نے کربلا دے باجی جنہ گھوڑے خیمے منگا کے گھوڑے خیمے تے چڑھ کے گئے پہلا خود میرا بادشاہ حسین دوجہ شبیہ مصطفیٰ 18 سالہ مسئلہ تیسرا امیر حسن دا یتیم پتر علی قاسم چوتھا خود ابل فضل لباس آلیہ فرمایا گھوڑا منگا اشل نام میرے مالک دے گھوڑے دا با وفا دا با وفا رہواری آلیہ کیا گھوڑا منگا خیمے کھلو کے غازی میدان علموں کی تے اچھی صد مار کیا دینے اشل جلدی جتھے اشل کھلوتا ہی اشل بھجدہ خیمے دوڑے ہے غازی بھجدہ خیمے تو باہر گیا ہے کالی کنات دے بار غازی پگ لہا کے گھوڑے دے اکھا تے بننی ہے اشلہ دے اکھا کیوں بن گئے ہو فرمین دن تو حیوانے اندر زہرہ دیا انہا دے وال کھلے ہوئے تیرے تو پردہ فرین ستاروں نے آجدن وصلی آئی پھرا حیوانہ تو پردے کراندائی اجڑیے تے شمر جیا بغیرت جتیاں پاکے گھوڑا خیمے چاہ گیا
119 مستوراں دا حلقہ درمیان عباس تے غازی دا رہوار 120 مستوراں دی نظر ہے ویکھاں غازی گھوڑے تے کیویں چڑھدا ہے جتنے جوانان بنی ہاشم نے سارے جنگی فنون ضرب و حرب جناب عباس تے شاگرد اگے جدوں استاد گھوڑے دے نیڑے چڑھن آندا ہے فخر شاہ جی کسے پاس والی اکبر استاد دیاں رکاباں پکڑدا کسے پاس والی قاسم کسے پاسوں نو محمد اج پہلا موقع ہے غازی چڑھن آیا ہے چڑھان والا کوئی نہ عباس خیمے حسرت نال ترے واری سجے ویکھے ترے واری کھبے قرآن دی قسم کوئی نہیں آیا مستورہ لے پاسوں دو مہندی والے ہاتھ بلند ہوئے کبرا پیا دیا چاچا چڑھیا آج بنری چڑھا وڑا آواز آندہ قاسم نہیں ادھی بیوہ جو موجود آفرین نیزے دی ٹیک لے کہ علی دا شیر پتر اشل دی زین دی زینت بنے ہیں اگر ہو سکے تھوڑا آواز زیادہ کرنا بھائی میری مدد ہوئے میں بہن ایک اور کر لما قرآن دی قسم نیزے دی ٹیک لے کہ علی دا شیر پتر زین اشل دی زینت بنے بیبیاں حسرت نال پہیوے دیاں آلیہ دی غازی ایک باری گھوڑا ٹور میرے خیمے داڑا گھوڑا ٹور کے غازی دے گھوڑے پہلا چکر لایا واہ حجابہ دیاں صدامہ بلند ہوئیاں بیبیاں ماتم کیتے دعا چکر غازی دے گھوڑے لائے بیبیاں پتھرہ نال ماتم کیتے کدی خون دا پرسا نہ چھوڑی زنجیر مارے اکار تیرا میرا خون قیمتی نو ولی دیاں دیاں دا قیمتی ہے دندے آلے غازی دا گھوڑا تریا چکر پیا لیں گئی خیمے دا لڑ ہٹیا 4 سال دی حسین دی دھی بجدی آئی ہے وال کھلے ہوئے نکے نکے ہاتھ بن کے پیا دیئے چاچا یا لہیا یا میدان ٹر جا کیوں فرمایا تیرے گھوڑے پہلا چکر لایا میرا بڑھڑا پیو 3 واری اٹھیا ہے 3 واری جنے ہے کمر کے ہاتھ رکھ کے پیادا ہے الان ان کا سارا ظہری میرا اللہ اور میں بڑھڑا ہو چاچا منت پہ کرنیاں یا لہیا یا میدان ٹر جا میرا بابا مر ویسے ہو نہیں سکتا معصومہ آنکھیں عباس نہ مننے غازی زین تے بیٹھے بیٹھے گھوڑے دا رخ بدلے ہے غازی غاغ نو حلاوہ دیتا ہے غازی دا گھوڑا میدان ہل ٹرے ہے اجے خیمے دا اندر آئی غازی دے گھوڑے پہلا قدم چاہے بیبیاں ماتم کیتا ہے اس بہن دی کفیت ذاکر کی میں پڑے جن پاک ہوئے ٹر ونجنے تے میں مر ونجنے عباس دے گھوڑے 3 قدم چاہے بیبیاں دے ماتم بلند ہوئے فضا روک کیا کہے عباس گھوڑا روک یاسین جان پیا غازی بڑھ کے دیکھے 18 پھراواں دی بہن دے وال کھلے ہوئے رو رو کے پیا دیے وے بہنی داماد سلامت رہے یا منت مشیر تے لائی وان او کال ملنے نے زیور لائیو میرے مولا دا علم میں آخری وین کرا او وینے جس وین تے غازی جے شہنشاہ دا متھا دیوار تے لگئے میری سینہ دیا کڑیاں میں پال ایسا میں نے ہکے گل دا جواب دے تو ٹر چلے میں نے دا سکی میں بولنا نال او شرابیاں دے او میں بول کے ویر جسائی وان او میں ٹرنے سوڑیاں آگیا جلالیاں لے دا علم ایو علم لے کے خالی مشکیزہ حسین خیمے چاہنے اس سے علم نوے کے علی دی دھی رو رو کیا دیا میں کوئی نہیں زامن او توڑے برکیاں دی ہون ہر کوئی خود ذمہ